سب سرکاری لنگر کھاون پالن والا پالے اور مشرک پاپی کافر بدتی تے نافرمانی والے اور کافر مشرک بدتی پاپی تے نافرمانی والے اور سب سرکاری لنگر کھاون پالن والا پالے تے جاتا عملہ باجوں جے کر بد بد رزق بچاندا تے رب العالم کیا نہ جاندا تے رزق کیا نہ جاندا اللہ فرماندے نے سارا جگ میرے سامنے بیٹھا اللہ تو بے ربکم دسو میں تہاڈا رب ہاں کہ نہیں رب پالن والے نوں کہندے نے او نبیاں دا بھی پالن والا ہے ولیاں دا بھی پالن والا ہے سارے اٹھے یک زبان آکھیا قالوا بلا شاہدنا اللہ دی تو ہی ساڈا رب ہے تو ہی ساڈا مالک تے خالق ہے اللہ فرماندے نے ان تقول یوم القیامت اے میں تانوں گل سمجھا رہا کہ کتے قیامت نوں اے گل میں آکھ دیا دے ان کنا قیامت نوں کوئی بندہ اے نہ کہ اللہ تیری توحید والا کسے نے سانوں پیغام دسیا ہی نہیں ہن نبیوں دی ڈیوٹی لگی ہے کہ دنیا تے قوماں جان گیاں تے تواڈے میں نبوت دا سکہ جاری کرنا ہے تے میرا اے وعدہ تساں جا کے انہاں نوں دسنا ہے یہ جلسہ توحید دا سی تے دوجا جلسہ اللہ پاک نے دوجی محفل اللہ پاک نے اسم اللہ تے محفل میلاد مصطفیٰ رکھ دتی ہے عظمت مصطفیٰ ہے میلاد مصطفیٰ ہے رفت مصطفیٰ ہے اللہ فرماندے نے انہیں خاص محفل ہون لگی ہے میرے ولیوں میرے صالحین میرے بندیوں گناہگاروں تے نیکو تسائے نے جنہیں آنا اللہ جی ٹھیک ہے فرمایا ہے دے وچ آن گے تے نیک لوگاں دی جماعت آئے گی میرے آدم جی رب جی میرے نو جی اللہ جی میرے ہود میرے صالح میرے شعیب میرے ادریس میرے ہود اور میرے یوسف کنانی میرے یعقوب ابراہیم اسماعیل اور میرے اسحاق موسیٰ کلیم اللہ عیسیٰ روح اللہ ایک خاص محفل ہون لگی ہے اسی سارے جمع ہو جاؤ آدم نبی تو لے کے عیسیٰ نبی تک سارے انبیاء کرام جمع ہو گئے نے اللہ فرماتے نے اس محفل کا نام کی ہے عظمت مصطفیٰ میلاد مصطفیٰ تے سامعین کیڑے نے انبیاء کرام دی جماعت ہے تے خطیب خود خطیب جڑا خود رب ذوالجلال ہے اللہ فرماتے نے اس اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولا تنصرن قال اقررتم واخذتم على ذلكم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين فمن تولى بعد ذلك فاولئك هم الفاسقون تو جو میرے وال اللہ فرماندے نے نیک لوگاں دی جماعت میرے نبیوں میں تواڈے کول ایک وعدہ لین لگا ایک مشیاق لین لگا ایک وعدہ لین لگا ایک حلف لین لگا جی رب دی آرڈر ہوے فرمایا میرے نبیوں مینوں دسو تے صحیح نا میں تواڈے کولوں ایک وعدہ لین لگا تانوں نبوت دیواں تے نبوت دا تاج تواڈے سر تے سجاواں حکمت بھی دیواں تے علم بھی دیواں ثم جاءکم رسول میرا ایک آن والا رسول آ جائے تواڈی نبوت چل رہی ہوئی تواڈی
شریعت دا نظام چل رہا ہوئے تہاڈیاں نبوتاں دا سکہ جاری ہوئے مصدق لما بائے اج میرا آن والا نبی آ جائے ثم جاءکم رسول مصدق لما معکم تہاڈی موجودہ نبوت دی کتاب دی تعلیم دی تصدیق کرے آ جائے میرے نبیوں تے تساں کی کرنا ہے اللہ دی دسو ناسی کی کرنا ہے اللہ فرماندے نے لا تؤمنوا النبی ولا تنصروا اور میرے نبیوں اپنی نبوت دا اپنی شریعت دا سکہ جڑا جاری ہوئے او بند کر دینا او دے تے ایمان بھی لیاونا تے او دی مدد بھی کرنی ہے لا تؤمنوا النبی اور دے ایمان لیاونا لا تؤمنوا النبی ولا تنصروا او دی مدد بھی کرنی ہے مینوں دس کے جاؤ جے او آ جائے تے اپنی نبوت بند کر دو گے اپنی شریعت کا نظام ختم کر دو گے جے او دی موجودگی تانوں قبول ہے او دی نبوت او دی غلامی تانوں قبول ہے تے تانوں نبوت دینا نہیں نبوت میں دینی کوئی نہیں سنو عظمت مصطفیٰ محفل مصطفیٰ آسمانوں تے گل ہو رہی ہے اللہ فرماندے نے لا تؤمنوا النبی ولا تنصروا قال اقررتم واخذتم على ذلكم اسری میرے نال وعدہ کر کے جاؤ بھاری مشیات کر کے جاؤ میرے نال وعدہ کرو جے وعدہ کرو گے نبوت دیواں گا اس پیغمبر دی تانوں غلامی قبول ہے او دی شریعت قبول ہے او دے ایمان لیانا قبول ہے او دی مدد کرنا قبول ہے تے نبوت دا تاج تہاڈے سر تے سجا دیں گا میرے نال وعدہ کر کے جاؤ سارے کہندے نے قالوا اقرارنا اللہ تیرا قرآن کتنا ہی مٹھاس رکھتا ہے قالوا اقرارنا مسیح جی اللہ اقرار کر لیا اللہ فرماتے نے قال فاشهدوا وانا معكم من الشاهدين میں بھی وعدے وچ پابند ہاں تے تسی بھی وعدے دے پابند ہو جاؤ مشیات کدھر ہو رہا ہے اللہ دی ذات ایک پاسے انبیاء علیہ السلام دی جماعت ایک پاسے اللہ نبی محمد صلی اللہ علیہ وسلم دی شریعت نبوت انہاں کول وعدہ لے رہے ہیں اللہ فرماندے نے اس وعدے دے اندر ایک میں وعدے تجھے تسی ہو جیڑا اے وعدے نال پکے ہو جاؤ قال فاشهدوا وانا معكم من الشاهدين میں بھی گواہ ہوں تے تسی بھی گواہ رہو فمن تولى بعد ذلك جیڑا اس تو بعد پھر گیا بھئی نہ تے رب کدی اپنے وعدے تو پھریا تے نہ ہی انبیاء رب پھرے یعنی حد کتوں لائی ہے اعلیٰ ذاتاں تو فرمایا نہ انبیاء کدی وعدے دی منحرف ہوئے نے وعدہ خلافی کرتے نے تے نہ رب بھی رب نال سچا وعدے والا کیڑا ہو سکدا ہے فرمایا اس نبی دی شریعت واسطے اس نبی دی عظمت واسطے اللہ فرماندے نے میں بھی گواہ ہاں تے تسی بھی گواہ ہو جاؤ فمن تولى بعد ذلك فاولئك هم الفاسقون جڑا اس وعدے تو بعد پھر گیا تولى بعد ذلك جڑا بھی پھر گیا آئے اللہ نہ اللہ کدی وعدے دی خلاف ورزی کردا تے انبیاء علیہ السلام کردے نے اللہ اتنا بھارا جملہ بولیا ہی فرمایا اے دنیا والے دسنا چاہنا کہ میرا پیغمبر دنیا تے آ جائے جتنے نبیاں دی واہ نہیں چل دی تیری میری کی حال ہوئے گا غیر دے فتوے غیر دی امامت غیر دے قبوری غیر دے مسئلے ایتھے نہیں چل سکن گے جتنے نبیاں دی نیوی پہ جاندی ہے آکیا فمن تولى بعد ذلك فاولئك هم الفاسقون وہ فاسق ہوئے گا اللہ نے اتنا اونچا عالم ارواح تیرا پیغمبر اتنا اونچا تے نبی علیہ السلام حجے آدم نبی دا پتلا کر کے اللہ نے
اپنے قدرت کے ہاتھوں نال گن گن کے انسانوں اللہ سانو صحیح انسان بنائے. پنجابی کی گل نا بندے دا پتر بنے بندہ. انسان کنا اعلیٰ ہے کنا افضل ہے. سبحان صفتاں تیریاں کتے کاٹھے سے اون بیریاں خربوزے آندیاں ڈیریاں کتے گنے دے نال گلیریاں کتے میں دوانے لال سو. سبحانہ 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 سبحانہ. اور کتے میاں گائیاں کر دیاں دودھاں دے بانڈے بھر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں سب تینوں گاون سایا. سبحانہ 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 سبحانہ. اور کتے موراں پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں اور کورک کالا لائیاں سب تینوں گاون سایا. کتے ککی آکھے ہو بہو. سبحانہ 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 سبحانہ. اللہ اکبر کبیرہ. پر سب تھی بہتر آدمی پر سب تھی بہتر آدمی ہر چیز کر دیے خادمی. اور کسے چولوے کسے چولوے بچیا تو کھو کے چولوے یہ اگے سکتا کون تو. سبحانہ سبحانہ. اللہ پاک نے اس انسان کو اعلیٰ بنایا ہے. انسان سارے اشرف المخلوقات ہے. یہ اشرف المخلوقات انسان کو بنایا ہے. سارے جگ دے انسانوں وچوں رب نے نبیاں نو افضل بنایا ہے. سارے نبیاں وچوں اللہ پاک نے اپنے رسولاں نو افضل بنایا. 313 رسول نے. سارے 300 رسولاں دے وچوں اللہ پاک نے 5 پیغمبر رسولاں نو افضل فرمایا ہے. 5 وچوں اللہ پاک نے آمنہ دلال محمد افضل بنایا. اس واسطے اللہ فرماتے ہیں اے انسان میں تینوں نبی بھی ہو دیتا ہے میں تینوں بھی اعلیٰ بنایا تے تیرا نبی بھی اعلیٰ بنایا ہے. یہ نبی اتنا بلند و بالا ہے. یہ نبی دے چرچے آسماناں تے عالم ارواح وچ کدوں ہوئے سن. اے کاف کن دیاں منزلاں پہلیاں سن. کاف کن دیاں منزلاں ہجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی. اے کاف کن دیاں منزلاں ہجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی. لکھ دتا ہی ختم رسالتاں دا مٹی آدم دی ہجے کوئی ہوئی سی. اور بن کے سارے جہان دا اوے چند آیا جدی وچ بائبل پیش کوئی ہوئی سی. شمشام زمین نو باغ لگے جڑی مدتاں دی پہلو ہوئی ہوئی سی. وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. اللہ اکبر. میرا نبی عالم ارواح وچ انیاں شاناں پا کے آیا اور جڑیا آمنہ نے منیا مومنہ نے جڑیا آمنہ نے منیا مومنہ نے کائنات نو سکھ دا سایا. اور جڑیا آمنہ نے منیا مومنہ نے کائنات نو سکھ دا سایا. اور چمکیا سورج دی روشنی تھی میرا نبی سراج منیر ہے. اور جگ چمکیا سورج دی روشنی تھی اکھاں ٹھیک دوویں تینوں انیا نظر نہیں رایا. اور کئی بھول گئے شان تے شوق تانوں کئی
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا علیہ السلام دی میں پہلی بھی حدیث دسی ہے، آپ فرماندے نے انا رویا امی، میں اپنی ماں دا خواب ہاں، میں ابراہیم دی دعا ہاں، اپنے دادے دی دعا ہاں، جدے امجد ابراہیم دی دعا ہاں، میں عیسیٰ نبی دی بشارت ہاں۔ آویگنا اما جی سیدہ آمنہ فرماندیاں نے سن گل دھیان نال، میرے نبی علیہ الصلوۃ والسلام مکے میرے نبی دے دادکے نے، مدینے وچ میرے نبی دے نانکے نے۔ اللہ اکبر، میرے نبی دا نانا وہاب ہے، میرے نبی دی نانی برا ہے، میرے نبی دا ماما آسم ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ سارے مدینے دے چودھری خاندان وچ نے۔ جدوں میرے نبی ہجرت کر کے مدینے گئے نے، انہاں بھی اپنا ڈیرا سجایا سی۔ بڑا جی ایوب انصاری دے گھر چلی گئی، میں دس رہا ہاں میرے نبی دے نانکے مدینے دے اندر نے، دادکے میرے نبی دے مکے دے اندر نے۔ میرے نبی دا بابا جڑا ہے، میرے نبی دا باپ جڑا ہے عبداللہ ہے، عبداللہ میرے نبی دا دادا عبدالمطلب ہے، اگے قریش ہے، اگے کنانا ہے، اگے خاندان قریش کنانا بنو ہاشم، اے میرے نبی دا افضل تے اعلیٰ خاندان ہے۔ میرے نبی دے سورے ابو بکر صدیق میرے نبی دا سسر ہے، عمر فاروق میرے نبی دا سسر ہے۔ اللہ اکبر، میرے نبی دیاں چار بیٹیاں نے، وڈی زینب ابو لاس دے نکاح وچ نا، رقیہ ام کلثوم عثمان ذوالنورین دے نکاح وچ ہے، حضرت سیدہ فاطمہ علی المرتضیٰ دے نکاح وچ نے۔ میرے نبی دے جوائی بھی نے، میرے نبی دے دماد بھی نے، میرے نبی دے سسر بھی نے، تے نبی آپ بھی کسے دا جوائی ہے، ماں آمنہ ہے، خاندان قبیلہ ہے، نبی دے صحاب نے، نبی دی ازواج نے، نبی دی بنات نے، اے سارے بیان کر دے کہ نبی ابراہیم علیہ السلام دے خاندان وچوں پیدا ہوئے نے۔ کیوں نہ پیدا ہوندے؟ ابراہیم نبی انج کعبہ پھڑ کے کعبے دا غلاف جدوں انج کر کے کعبے نوں تعمیر کیتا ہے، حجر اسود دے کھلوتے نے، پتھر لا رہے نے، اسماعیل پتھر پھڑا رہے نے، باپ مستری دا کام کر رہا ہے، بیٹا مزدوری دا کام کردا ہے، تے کر کے مکمل گھر بنا کے تے کعبے وچ کھلو کے کہندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ میں زیادہ کوشش کرنا کہ قرآن ہی پڑھ کے سنایا جائے، مصطفیٰ دا فرمان پڑھ کے سنایا جائے، جیڑی بھی گل ہوئے گی اگر کوئی شعر پڑھا گا وہ دا بھی حدیث وچ لبے لباب ملتا ہوئے گا۔ آقا فرماندے نے کعبے دے وچ کھلو کے دعا کیتی، اللہ میرے اس بیٹے دی ذریت وچوں آمنہ دا لال محمد پیدا کر دے صلی اللہ علیہ وسلم۔ اللہ میں تیرا گھر بنا دیتا ہے، مزدوری نہیں منگدا، میری کوئی خواہش ہے، گھر میں بنا دیتا ہے، یہ دے واسطے خطیب تو عطا فرما دے۔ خطیبہ تو بغیر مسیحتاں نہیں چل دیاں، خطیب تو فرما دے۔ پر میں دس دے رہا ہاں، اب میرے نبی علیہ الصلوۃ والسلام جدے امجد ابراہیم دی دعا نے، امی دا خواب ہے، اما جی فرما دیا نے آقا علیہ الصلوۃ والسلام انہاں دے باپ عبداللہ جڑے سن ملک شام دے قافلے اتے سفر تے گئے سن، واپسی تے آ رہے نے، مدینہ شریف دے وچ انہاں دی صحت خراب ہو جاندی ہے نا، ایتھوں تھوڑا جہا نکلے مہینہ بھر دا سفر ہے، بیماری غلبہ کر گئی، مقام ابوا تے پہنچ جاندے نے، ایتھے سیدنا عبداللہ فوت ہو جاندے نے، اوتھے ہی قبر ہے، حاجیاں نوں پتہ ہے، اللہ اکبر کبیرہ۔ انج کر کے آقا علیہ السلام دے والد محترم 6 مہینے پہلے فوت ہو گئے نے، پیدا ہون تو اما جی فرماندیاں نے جدوں دا اے بیٹا اے پاک روح میرے بدن وچ آ گئی ہے، میں اپنی ہن برکتاں تے کرامتاں دسن لگ پئی ہے، کہندی کی ہے میں مدینے دے اندر جدوں مکے دے اندر جدوں چلدی سا، جڑے پتھر پہلو میرے پیراں وچ چبھدے ہوندے سن، روڑے تے کنکراں چبھدیاں سن، میں کتے ننگی پیری جا رہی ہوندی سا تے سہیلیاں دے نال خوہ تو پانی لین جاندیاں، یار اودوں لٹینا نہیں سن ہوندیاں یا قضا حاجت واسطے باہر جاندی سا، اے پتھر جڑے چبھدے سن جدوں تو محمد صلی اللہ علیہ وسلم میرے پیٹ مبارک وچ آ گئے نے، انج پیر رکھ دی سا تے روئی نرم ہو جاندے سن۔ عالم ارواح افضل
अब्दुल मुतलब अब तेरी नूह जेड़ी है ना पुत्र ते तेरा जवानी च फौत हो गया ते आ जेड़ा इधर लांदी है ना ये मक्के दी मंडी दा सानू नहीं नजर आंदा इन्नी खुशबू असी ताजर लोग हम दूर दूर सफर ते जाने तजारत के काफले लैके जाने ये खुशबू ते सानू कभी नहीं असर नहीं हुई ख्याल कर खाना काबा का मतवली है पग चिट्टी या दाग ना लग जाए सरदार अब्दुल मुतलब घर आ जाते ने आके अपनी बेटी नूह दे कोल कहंदे ने पता ते मैनू पहला ही है सी लेकिन शर्म दे मारे कदी गल नहीं सी कीती अज कहंदे ने आके कोल बैठ जांदे ने ते कहंदे ने पुत्र आमना मैनू गल ते दस पता मैनू अगे भी सी पर लेकिन अज बंदियां ने मैनू गल याद कराई है रड़का दित्ती है बेटी आ मैं खाना काबा दा मतवली हां मैं खाना काबा दी मुशावरी करना निजामुल इस्लाम मेरे सुनने हैं ते बेटी मैं अफजल ते आला ते उलुल असमा मेरा खानदान ऊंचा है बेटी जेड़ी तू तेनू खुशबू किथों मिलदी है ये कौन दे के जांदा है अम्मा जी फरमांदियां ने शर्म दे मारे आख्या वे मेरे सरताज दे अब्बू सरदार अब्दुल मुतलब परेशान ना हो आया अपने पेट मुबारक वाला हाथ करके कहंदी है जिस दिन दा ये आने वाला मेहमान मेरे वतन विच आ गया पता मैनू भी कोई नहीं इन्नियां बरकतां वाला है जिथे पैर रखनियां रोई वांगू नरम हो जांदा है जिथे थुकनियां उत्थे अंज करके मुअत्तर हो जांदी है जगह मैं सहेलियां नाल मदीने तो मक्के तो बाहर ओ कुएं पानी लैन जानियां जदों डोल करनी लगे पानी उत्ते आके छल मार के बाहर निकल आंदा है मैं पानी भर के ले आउंदियां दूजियां बीबियां लज पा के डोल खिचदियां ने मैनू पानी आपे आ जांदा है सरदार अब्दुल मुतलब परेशान ना हो आउण वाला आला है आउण वाला आला है इंज करके अम्मा जी फरमांदियां ने मैं सुत्ती हुंदी सा कई वारी ते ख्वाब दे अंदर मैनू इंज नजर आंदा है कि एक दीवार दे उत्ते बंदा खलोता है ते कहंदा नी आमना तेरे घर एक असीम शख्स आने वाला है तेरे घर एक असीम बेटा आने वाला है एदा नाम रखना ही ते सम्मे ही मुहम्मद एदा नाम रखी ते मुहम्मद ही रखी सल्लल्लाहु आंदियां ने कई बारी खाब दे विच मेरे नाल मंजर होया बहरहाल आका अलैहिस्सलातु वस्सलाम पैदा हो जाते ने 4:20 सुबह तहज्जुद दा टाइम है सुबह तलुए आफताब दा टाइम है आका पैदा हो जाते ने अल्लाह अकबर अम्मा जी फरमांदी है कोई मैनू मतली नहीं औरतां दा मसला है कोई मैनू मतली नहीं हुई कोई मैनू दर्द से नहीं हुई आका जदों मेरे जिस्म अपने आप ही कटी कटाई नाल है कोई खुलासत नाल नहीं इन्ना मेरा नबी अजीम इन्ना पाक नबी जदों इंज करके दुनिया ते आ जांदे ने ना अल्लाह पाक ने दुनिया ते रोशनाइयां कर छड़ियां ने शैतान जेड़ा इन्हें सिर विच खेप पा के रोना शुरू कीता इन्हू नाल ने दस्या अज एक नबी अज एक मदीने मक्के दे अंदर बच्चा पैदा होया आंदा तू केड़ा काम कर गया तू केड़ा काम कर गया इन्हें अपने चेले छड़े हुए सन चेले आके दसदे ने इंज होया ये कहंदा अज मैनू दसो काबा दे उधर नूं क्यों झुक गया सी कहंदा काबा नाल दा शैतान चेला कहंदा काबा उधर नूं झुकिया सी वेखिया आमिना दे घर विच अब्दुल मुतलब दे घर वाल नूं ये कहंदा अज आउण वाला असीम पैगंबर दुनिया ते आ गया काबे विचों भी बुत डिग पे सन 360 जेड़ा उन्होंने बुत रखे हुए सन काबे ने फखर किया अल्लाह मैनू बुतां तो पाक करने वाला नबी आ गया है अल्लाह अकबर शैतान ने उस वक्त अपने सिर विच खेप पाई ते रौला पा दिता हो बका कीती कि अज मुहम्मद दुनिया ते आ गया सल्लल्लाहु अलैहि वसल्लम शेखुल फत कहंदे ने और अज इश्क में मादर च ऐसन पैगंबर अज इश्क में मादर च ऐसन पैगंबर के कई बार सुतिया होया ख्वाब अंदर माई आमिना नू सबके पढ़ाया गया सी के कुदरतों ही सबके सिखाया गया सी नी तेरे पुत वर्गा करोड़ी न लखी नी आमिना तेरे पुत वर्गा करोड़ी न लखी तू सुना नाम एदा मुहम्मद ही रखी जनाजे जदों सोना दुनिया ते आया जनाजे जदों सोना दुनिया ते आया
عیسیٰ نبی دی بشارت قوم نو کہہ رہے قوم میرے تو بعد ایک نبی آن والا ہے، میرے تو بعد ایک نبی آن والا ہے، او دا نام ہوئے گا احمد، میرے پیغمبر دا عرش مولا تے فرشتیاں وچ نام احمد ہے، فرشتے جدوں عرشاں تے نال لیندے نے تے احمد نال بلاندے نے، زمین اُتے میرے پیغمبر دا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ صحیح بخاری دی روایت ہے، مطعم بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے کہندے نے آقا فرماندے نے انا محمد انا احمد انا ماہی انا حاشر انا عاقب، پانچ نام نے تے ہور بھی بڑے نام نے۔ آقا علیہ السلام فرماندے نے انا محمد انا احمد، میں محمد محمد مانا ہے کہ پورے جگ نال ود تعریف کیتا گیا، جی تعریف کر کر کے کوئی تھکے ہی نہ تھکے ہی نہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ احمد جڑا پوری کائنات نو ود رب دی تعریف کرے، انا ماہی، میرے آن نال دنیا تو شرک و بدعت دے اندھیرے ختم ہو جان گے، میں پاک کرن آیا ہاں۔ ہن دسو مکے والیاں نو اللہ دے نبی نے انج پاک کیتا ہے، آقا علیہ السلام نو اے وہم گمان نہیں سی رہیا کہ صحابہ شرک دے وچ مبتلا ہون گے۔ حدیث بخاری دی مسلم دی۔ آقا فرمانے میرے تو بعد میرے صحابہ انہیں یقین نبی نے کہ مشرک ہو ہی نہیں سکتے۔ اللہ اکبر کبیرہ۔ دنیا کے اندر شرک و بدعت جتنا بھی اس دور دے اندر تیاں نو زندہ درگوش کیتا جا رہا سی، تیاں دے پیسے لے جاندے سن، کوئی کہندا مینوں کوئی جوائی نہ کہہ دے، اس قدر شرک و بدعت سے انہاں اندھیریاں نو دور کرن واسطے میرے پیغمبر علیہ السلام دا ظہور ہو جاندا ہے۔ اللہ اکبر۔ آقا عالم رواج بھی افضل نے، آقا عالم بطن وچ بھی افضل نے، آقا دنیا تے آئے نا تے کیڑیاں شاناں لے کے آئے نے۔ جلال خود فرماندے نے محبوبہ کوئی تے کسے دا تذکرہ کردا ہوئے گا، کوئی کسے نو یاد کردا ہوئے گا، کوئی کسے دے تذکرے بیان کردا ہوئے گا، میں رب تیری کبریائی میری کبریائی دی قسم ہے کہ میں تیرا رب تیری اپنی فضیلت تیری بیان کرنا، میں تیری صفت بیان کرنا۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے ورفعنا لک ذکرک، صحیح مسلم دی روایت ہے، اللہ فرماندے نے حدیث قدسی ہے، آقا علیہ السلام فرماندے نے اللہ نے اعلان کیتا فائزہ ذکرت مائی، محبوب جی جتھے میرا ذکر ہوئے گا اتھے تیرا بھی ذکر ہوئے گا۔ اور اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، اور گھر گھر وچ پہنچیا ویکھو نام سرکار دا، اور واس محمد والا کال دے ٹھر دا، اور چار چفیرے پیاں سونے دیاں تمانی، کھلک مٹھا سو شہد کر دیتا تمانی۔ اللہ لے آوے موقع، اللہ لے آوے موقع، میں قدم جا چمانی۔ اللہ میری دعا ہے انہاں ساریاں نو ایک واری اپنے گھر دی زیارت کروا دے، نبی دی مسجد نبی دی زیارت کروا دے، جتھے تیرے پیغمبر لیٹے نے روزے انور دی زیارت کروا دے، اور چار چفیرے پیاں سونے دیاں تمانی، کھلک مٹھا سو شہد کر دیتا تمانی۔ اے اللہ لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جے گناہگار ہوتے فضل غفار دا، واز محمد والا کال جے ٹھار دا، اور جدا نہیں اتبار چلو مکہ شریف نی، جس دائے بانی نبی سلطان حنیف نی، واعظ یرفو ابراہیم القواعد من البیت و اسماعیل ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اور جے نہیں اتبار چلو مکہ شریف نی، جس دائے بانی نبی سلطان حنیف نی، اور ہر ہر ملکوں پہنچا
میری مسجد ہے تیری مسجد ہے تو آئی نہ میری مسجدے مینوں آن نہیں تے میں تینوں آن نہیں دینا اتنے مسجداں ونڈیاں نے اتنے مولویاں نے بھراواں نوں بھراواں نال لڑا چھڈیا کٹھے ہون نہیں دیندے پر او رب دا گھر ان اول بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اوتھے کوئی اختلاف نہیں اسی واسطے تے بابا جی صاحب لکھ کے نے آندے کی نے کہ نہیں اتبار چلو مکہ شریف نی جس دائے بانی نبی سلطان حنیف نی ہر ہر ملکوں پہنچا جوان ضعیف نی اے گورے تے کالے اٹھے کوئی نہیں ندار دا باس محمد والا کال جے ٹھار دا اے اچا کھلو کے ذرا مارو تے آننی میدان عرفات دے ویکھو نا مزدلفہ ویکھو مسجد نمرہ دیکھو ذرا اچا کھلو کے ذرا مارو تے آننی کٹے ہی کڑیل دس دے عربی جواننی گورا نشوا رنگ رومی پلواننی پاکستانیاں دا رنگ ویکھو ڈلکاں دے مار دا اوے باز محمد والا کال دے ٹھار دا اللہ فرماندے نے محبوب جی باعثہ ذکر تو ذکر تمائی جتھے میرا ذکر ہوئے گا تے تیرا ذکر ہوئے گا میں رب العالمین تو رحمت للعالمین کوئی نبی کسے کھٹے دا نبی بن کے آیا ہے کوئی نبی کسے بستی دا نبی بن کے آیا ہے کوئی کسے قوم دا نبی بن کے آیا ہے کتے موسیٰ نبی ہے نال ہارون نبی ہے ادھر ابراہیم نبی ہے نال اسماعیل اسحاق نبی نے اور کتے موسیٰ کلیم اللہ کتے ہارون نبی ہے اللہ اکبر کتے ابراہیم دا پتی جالوت نبی ہے اور کوئی کسے بستی دا کوئی خطے دا ایک پیغمبر آ گیا ہے ان کسے نبی دی جائی نہیں رہی اللہ اکبر سارے نبی دنیا تو پہلے ہی چلے گئے نے اللہ فرماتے نے محبوبہ میں تینوں مشرق تو مغرب تک دکھن تو پربت تک پوری کائنات دا نبی بنا دیتا ہے رحمت للعالمین بنا دیتا ہے اور کوئی قومی نبی کوئی ملکی نبی کوئی قومی نبی کوئی ملکی نبی اور چھوٹے چھوٹے ہلکے ول سارے نبی مشرق تو لے گئے مغرب تک ادا پہنچیاں دی جاگیر